سلمان رشدی اور تسلیمہ نسرین یہ دونوں اتنے بڑے گستاخن کہ بندہ سوچ نہیں سکتا. یہ کتاب تو میرے کو موجود ہے. اس نو کتا کہنا بھی مولے دے کتے دی توہین ہے. اے سلمان رشدی دی یہ کتاب میرے کو موجود ہے. انہیں حضور دے بارے جو کچھ لکھیا میں تو انو 2 سطرہ سناواں تسی مینوں قتل کر دیو. صرف میں سنان دا مجرم اتنا بڑا ہے. انہیں اتنا حضور دے خلاف بکواس کیتا ہے. اے جڑی کڑی ملالہ یہ ہاتھ رکھی کھڑا مینوں کسی نے تصویر دکھائی. میرے گھر کوئی نہیں لیپ ٹاپ وغیرہ میں سمجھو میں مولانا اے ویکھدے رہندے تے پھر اے کوئی نہیں سی نال چک کے لے آنی ہے. ہاں ایتھے ہاتھ رکھی کھڑا منگولا دے ملالہ دے اوتے سلمان رشدی تے تسلیمہ نسرین. انہیں حضور دے بارے جو بکواس کیتا کوئی بندہ سوچ نہیں سکتا. وہ تسلیمہ نسرین نے دوویں جناب تصویر کھچا رہی کھڑی ہو کے اگر یہ مسلمانہ دی بچی ہوتی تے کتے جتنی بھی یہ غیرت ہوندی تے جب سلمان رشدی سامنے آیا سی یہ اپنا سینڈل لا کے منہ مار دیندی. اور کتے آج تک تو برطانیہ دی پناہ وچ چھپا رہا اج آیا سامنے جے دے منہ تے سینڈل مار دیندی تے قیامت تک جتھے پیر رکھ دی اسی اس مٹی نو بھی بوسے دے رہے دے. واہ کڑیے واہ. امریکہ بھی انج لڑ پر اندام ہوندا کہ اسی تے ممتاز قادری نو رو رہے ہاں انہاں دی تے کڑیاں بھی ماں وچ کوئی نہیں.